دین سیکھنا اتنا کہ جتنا ہر بندے دی ضرورت ہے، اتنے دین دے مسائل آونا ہر بندے واسطے ضروری ہے۔ امام الانبیاء یہ ضروری نہیں کہ تسا ہونے ونجو مدرسے دے اندر داخلہ کراؤ تے دین پڑھو، یہ مقصد نہیں۔ مقصد ہے کہ جڑا مسئلہ تواڈے پیشے خدمت ہے، یعنی تسا روزمرہ دی زندگی دے اندر جڑا کام کرے اس دے نال ریلیٹڈ جڑے مسئلے عالم دین کنے پوچھو، دین رسول اللہ کو فالو کرے، اس دے عمل کرو، یہ اللہ رسول دا حکم ہے۔ امام الانبیاء علیہ السلام دے پیارے غلاموں، نبی کریم علیہ السلام فرمائے الصلاۃ علیہما، اما بابا فوت تھی ونجن پہلا حق یہ ہے انہاں دا نماز جنازہ پڑھتے پڑھا۔ یا رسول اللہ دوجا حق کے نبی سے فرمائے بل استغفار لہما، مطلق طور تے نبی سے فرمائے جب تک جیندہ رہوے موئے ہوئے اما بابے واسطے بخشے دی دعا منگدا رہوے۔ کچھ بندے ہی پھٹ کے نہ جنازے تو بعد دعا ہے کتھے کرے، اے میں کو دساؤ جنازے تو بعد دعا ہوئے یا جنازے تو پہلے دعا ہوئے، منگدے کدے کنے ہیں اللہ اگے خدا آدھے ہیں، اگے لوگ آدھے ہیں ایم پی اے کنے میں ونجا میری شان کمی آندی، ایم این اے دے ڈیرے تے ونجا منگنا میرا ضمیر اجازت نہیں دینا، چودھری صاحب دے کو ہاتھ پھیلاواں ضمیر اجازت نہیں دینا، فلانے دے کو جھولی پھیلاواں ضمیر اجازت نہیں دینا۔ ہن ایویں نال آ دین خدا دے کو ہاتھ پھیلے دے پھیلے دے بھئی خدا کرے نہ منگو تا کدے کدے منگو، ہن خدا کنے منگنے دے تے بھی اعتراض آقا جو علیہ السلام دے پیارے غلام نبی کریم علیہ السلام مطلق طور تے فرمائے ول استغفار لہما، جب تک جیندہ رہے۔ ابو داؤد شریف سیاست دی لیکن اللہ اکبر باب بر الوالدین دے حدیث مبارک ہے، اے تو کو سنوے سے نہیں کیونکہ سنوے نہیں تے انہاں دا اپنا عقیدہ بچدا سبحان اللہ، اے وہ حدیث سنوے دے جڑے انہاں دے عقیدے تکڑے ہو سن۔ ایسے میلاد شریف کی طریقہ کرے، میلاد شریف تا جائز کہ نہیں تے جڑے اس ٹائم بھر کے رائے وڈ وے دو اے جائز ہے نہیں سمجھے تو اے جڑا میں ہن اشارہ دے ونے سمجھو نہ سمجھو تواڈی مرضی۔ اے میلاد شریف دا اسا جھنڈا کہوں اسا تا بدتی ہے تے اے چٹے رنگ دا جھنڈا تے وچ کالے لکھے تسا جا کے نعرے لاؤ، اے کیڑی حدیث لکھا کھڑے؟ کیا بات ہے، واہ واہ، نہیں سمجھے تو کیڑے مولوی دا جھنڈا ہے؟ حضرت صاحب نے بعد پوچھ کے کہندے جھنڈے دا نام کی دی چٹا جھنڈا کالیاں لہنا والا، تسا جا کے جھما کے تے گھما کے تے نعرے لاؤ مولوی صاحب دے، اے کیڑی حدیث لکھا کھڑے؟ اپنے مولوی کی تے جھنڈے چاہو تا جائز ہے۔ باقی رہی بات حدیث مبارک دی، امام الانبیاء علیہ السلام فرمائے اذا کان یوم القیامہ، جڑا قیامت نہیں ہو سی ینصب لواء الصدق لابی بکر الصدیق، صداقت دا جھنڈا اللہ کریم صدیق اکبر دے ہاتھ وچ دے سی، وکل صدیق تحت لواء آدم نبی کے گھر کے آدم آخر جڑا سچ بولن والا ہو سی صدیق اکبر دے جھنڈے دی چھات لے کھڑ سی، ولواء العدل لعمر بن الخطاب، عادل دا جھنڈا عمر بن الخطاب دے ہاتھ وچ خدا دے سی، وکل عادل تحت لواء جڑا عادل کرن والا ہو سی حضرت عمر بن الخطاب دے جھنڈے دی چھات لے کھڑ سی، ولواء السخاوت لعثمان بن عفان، سخاوت دا جھنڈا حضرت عثمان غنی دے ہاتھ وچ خود خدا دے سی، وکل سخی تحت لواء آدم نبی کے گھر کے آدم آخر اللہ دی راہ دے اوتے خرچ کرن والا، اللہ دی رضا واسطے خرچ کرن والا سخی ہوے جڑا بندہ وہ حضرت عثمان غنی دے جھنڈے دی چھات لے کھڑ سی، ولواء الشہادت لعلی کرم اللہ تعالی وجہ الکریم، فرمایا شہادت دے جھنڈا جناب حیدر کرار دے ہاتھ وچ خود خدا دے سی، تے جڑا شہید ہو سی مولا علی دے جھنڈے دی چھات کیا بات ہے۔ ہونے والی منہ سجا کھڑے خدا کو آگے کیوں دیتے نہیں جھنڈے؟ جھنڈے دیوان تو جائز نہیں نہیں توجہ۔ امام الانبیاء علیہ السلام نے پیارے غلام حدیث مبارک دے دو حصے ہو، تیری مرضی عمل کر، تیری مرضی نہ عمل کر، اے رسول اللہ دا فرما، جس نبی دا تو تے میں کلمہ پڑھتے میرا انداز بیاں اوکھا تھی سکتے لیکن رسول اللہ دی حدیث اوکھی نہیں تھی سکتے، میری تقریر دا انداز اوکھا تھی سکتے لیکن پیارے آگے دو جا علیہ السلام دی مبارک حدیث اوکھی نہیں تھی سکتی۔ سیاستہ میرے انداز نال 100 دفعہ اعتراض کر، اسا کھل کے قبول کر گنسو، اٹھی تو 100 دفعہ میرے گلے کر، اسا والوی اللہ اوپر تے کو داد لے دے راسو، اگے بھی تے سارے طریفہ دے بول کے نہیں بدے، ہر چوک وچ مولوی پڑی دا آندے، ہر شہر وچ مولوی پڑی دا آندے، کیڑا شہر جتا مولوی دے گلے نہیں تھی دے، کیڑا چوک جتا مولوی دے گلے نہیں تھی دے، تو تکڑا تھی انداز نال مخالفت کرے تے کر سکدے، رسول اللہ دی حدیث نال مخالفت کرے سے تے کیڑا منہ چا کے زہرا دے بابا کول وچ نبی سے فرمایا پہلا حق الصلاۃ علیہما، نماز جنازہ پڑھی صحیح پڑھائی صحیح، والاستغفار لہما، جب تک جیویں پیو ماں واسطے دعا منگدا رہے
یا رسول اللہ تریجا حق چاہے نبی سے فرمایا اکرام و صدیق ہما ابے دے یار ملن اما دیا سہیلیاں ملن حسن سلوک نال پیش آوے جڑا ابے دے یار دی عزت کرے ابے دی روح اولاد دے اوتے راضی تھی دیے خوش تھی دیے جڑا ابے دے یار دی عزت کرے اودے اوتے ابا خوش تھی وے تے جڑا نبی دے یار دی عزت کرے دروش پڑھو سارے آقا دو جان صلاۃ والسلام نے پیارے غلاموں تنگے دنے میں بیٹھے نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمائے اللہ اکبر جب تک جیندہ رہے بخشے دے دعا منگتا رہے اور فرمائے ابے دے یار دی عزت کرے نہ رہے اما دیا سہیلیاں دی عزت کرے نہ رہے لیکن سارے پاسے کیا تھی دے ہونا اگر ناراض نہ تھی وہ تو ایک روایت پڑھنا لیکن نتیجہ خیز اس دو بعد اجازت یہ روایت جی میں پڑھتا ہوں میں پڑھا تو 2 گھنٹے بے درکار ہے اختصار دینا سیر والا من نبلا کون مصنف امام الائمہ امام شمس الدین امام زاہبی رحمت اللہ تعالی علیہ وہ کتاب ہے جڑی ہون فی الوقت 1,70,000 دی ملتی جڑے میں تقریر کی تھی اگر اندر تو نچوڑ بڑھاؤں پہ جڑے میں حوالے دیتے تقریباً 1,00,000 کنوتے کتاب میں ہر صورت 1,00,000 کنوتے جڑے میں حوالے دیتی بیٹا اور یہ جڑے میں حوالے دیتی بیٹا ریکارڈ تقریر میری لائبریری جڑی کتاب میں حوالے دیتے نہ ہوئے والوی فقیر سارے زندگی ممبر دینا باز ایک کتاب جڑی حوالے دینے اسا گنتے ہیں وال چنگی طرح ساکوئی تھا تو اسا آتے ہوئے مولوی دین بھی چینن اسا تا دین بھی چینے ہیں چلو اسا پلاٹ نہ گھتے کتابہ گھتے اسا تا دین بھی چینے ہیں تیرا ریڑ کے 4 پترن ایک مولوی بنا چاہ اور ہمارے ہی پاسے آنا نہیں والا مولوی نے گلے اسا تا چلو دین کو بھی چینے بدے ہیں اسا تا دین نال مذاق کرے دے بدے تو دین دا وڈا خیر خائیں 4 پترن ایک کو حافظ بنا چاہ مدرسے والے پاسے دا منہ نہیں کرے دا جھلی دا تو نہیں مولوی ہوتا جڑی تکڑا تھی اے تھکار وتا اگا جولتا صحیح تا بزرگ آگ کے ناسن قبراں تھی دا چاہے معاشرے دے جنت مادے پہ نتلے اللہ اکبر ہر کوئی آدھے اما دی خدمت کھڑا کرے مولی صاحبین او آدھے بیٹھن ماما ٹھنیاں چھاواں ماما جنت دا پرچھاواں نقیب محفل ہے ماما ٹھنیاں چھاواں ماما اے ماں دی شان نات خائی پڑسی نقیبی پڑسی مولوی پڑسی اگے مولوی دی جند کو روندے آسے ہن ملوانی آیاں ودن سپیکر نال چئی ودن ہر کھارے ٹھوکے دے دے ودن ماما ٹھنیاں چھاواں جنت دا پرچھاواں ایمان اللہ سو ماں تا ٹھڈی چھائے اے پیو دھوپے نہیں سمجھ تو یہ سارے ماں نشان پڑھ دیں میرے کو لگتا ہے انہاں دی اپنے ابے نال بڑی بڑی ہی کہیں سچی گل نہیں سمجھو میری جنت میری ماں دے پیراں تلے حدیث مبارک الجنت تحت اقدام الامہات جتنے اے بیٹھے ہوئے ہر کہیں دی جنت ہے ان دی امڑی دے پیراں تلے علامہ صاحب تمہاری جنت تمہاری ماں دے پیراں جتنے بزرگ بیٹھے ہوئے چٹے داڑھی آرے بھاوے تمہاری داڑھی چٹی ہے تمہاری چٹے داڑھی کو سلام نبی سے فرمائے جن دی داڑھی ایک چٹا والا ونجے اللہ حیا کرے نہیں توجہ کرے قطار در قطار حوالے بے بھی آنے لیکن میرے کو وقت نہیں اللہ اکبر امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں میری جنت میری ماں دے پیرے جتنے چٹے داڑھی والے بزرگ بیٹھے انہاں دی داڑھی چٹی ہے چٹی کنے ولا کالی تھی وے ولا جوان تھی وے والی انہاں دی داڑھی 100 دفعہ بڈھڑے تھی وے 100 دفعہ جوان تھی وے والی انہاں دی جنت ہے انہاں دی ماں دے پیرے سمجھو نہیں ویکھی سمجھو نہیں ویکھی تے تسی جیدی بنی ہوئی اما بابے نال تھوڑا جہا الا چھوڑے سبحان اللہ میری جنت میری ماں دے پیرے سبحان اللہ تہاڈی جنت تہاڈی ماں دے پیرے عالم مفتی ہے جڑا اون دی جنت اون دی ماں دے پیرے میری ماں دی جنت کتے ہے تیرے پیو دے پیراں تے میری جنت میری ماں دے پیراں تلے میری ماں دی جنت ہے میرے ابے دے پیراں تلے نبی سے فرمایا خدا دو بعد اگر کہیں کو سجدہ جائز ہوندا میں گھر والی کو اہدا خامد کو سجدہ کر اپنے گھر والے کو سجدہ کرے یا رسول اللہ کیوں فرمایا اون دی جنت اپنے گھر والے دے پیراں دے تو